بوجھ ہے۔ وہ لوگ جو نہیں جانتے ان کے لیے تو کوئی مسئلہ ہی نہیں ہے، آپ اور میں نے سنا بھی ہے، دیکھا بھی ہے، اور سارا کچھ۔ کون سا مقام ہے جہاں پہ اللہ نے اپنی مدد نہیں بھیجی؟ پہلے دن سے لے کر آج تک، ابھی اس وقت تک کون سی ایسی جگہ ہے جتھے اسلام نے تہاڈی کن لگن دیتی ہوئے؟ جدو بھی کوئی گل آئی ہو یار رب دا اتنا قادر ہے کہ ساڈا ایک جملہ کہ نچن والیاں دے پتر آزادی دی جنگ نے رب نے اس دا بھی مول پا دیتا۔ بھائی ایک گل کہ ایویں اسا جملہ تن کیا سی بھائی انہاں دے واسطے گل نہیں، رب نے اپنی حکمت نال او جناب ظاہر کر دیتا کہ واقعی حقیقی گل ہے۔ جے رب ساڈے اتنے جملیاں دا بھی جناب پاس رکھ کے سانو عزت نال نواز رہا، پھر ساڈا ایک کم بندا کہ اسی اسلام نال کھڑے ہو جائیے، پھر اسی تاریخ نال کھڑے ہو جائیے، پھر دائیں بائیں ساری چیزاں پرے کر کے حضور دے دامن رحمت نال وابستہ ہو جائیے۔ اور اے ضروری ہے کہ خالی گلاں نال نہیں، عمل نال بھی۔ اصل دیکھیا بابا جی نے زیادہ عمل کیتا، تھوڑیاں تقریراں کیتیاں، لیکن جتنیاں کیتیاں پھر وہ ستھریاں کیتیاں، لیکن عمل جڑانا وہ بڑی بڑی چیز ہے، خالی گلاں نہیں۔ اے صبح شام جناب ایتھے پورا اے جتھے لے جاؤ اتو تھلے لے کے سارے نصیحت آموزن، وزیر اعظم بھی تقریر کر رہا، وزیر خزانہ بھی کر رہا کہ جناب اصلاح واسطے این ہونا چاہیے، لیکن اصلاح ہو رہی نہیں ہو رہی۔ اگر قرآن دا ایک حکم مان لیا جائے اصلاح ہوئے گی کہ نہیں ہوئے گی؟ ہوئے گی نا۔ اس کا مطلب ہے کہ عمل ضروری ہے، اور عمل ضروری ہے تکمیل آرزو کے لیے۔ ہاں جی عمل ضروری ہے، لیکن اے بے عملی نال گل نہیں بننی۔ پوری قوم جناب ایک طرف لا کے کدی جناب اس دروازے تے، کدی اس دروازے تے، کدی اس دروازے تے، یار اے تا بنیادی گل ہے۔ اسلام بنیادی چیزاں نو دروازے دے اتے دیندا، لیکن اسلام نو چھڑ کے آج تک میرے ہاں 20% تو اتے بھی جی ایس ٹی ہو گیا، اور یہ سارے پڑھے لکھے لوگ اور یہ سارے کہندے سن جی کس طرح معیشت چلے گی؟ میں کہا رب تو انہوں اس جگہ تے لے آ رہا جہاں امیر المجاہدین نے کیا اس سے طریقے نال معیشت چلے گی، اور چل بھی نہیں سکتی۔ کیویں چلے؟ کیوں؟ تسی رب رسول نال دشمنیاں کر کے، تسی اس دے احکامات نو پسے پشت ڈال کے، اور جناب کفر نو راضی ہون۔ سانو بھی کہندے سن آپ فرانس کے خلاف نکلے ہیں، ہم اپنی معیشت تباہ کر لیں۔ میں کہا اللہ تساں تا معیشت تباہ کرنی سی نہیں، رب نے کر دی تھی۔ اگر تسی اس سے معیشت نو ناموس رسالت نہ جوڑ دیتا ہوندا تو پھر دیکھتے اللہ تعالیٰ ساری دنیا دی نعمتاں تواڈے پیراں وچ رکھدا کہ نہ رکھدا۔ لیکن کوئی بات نہیں، اے یاد رکھنا با خدا خدا کا یہی ہے در۔ حضور دے نظام نالی گل ہے، حضور دی جناب عظمت رفتہ دی اور حضور دی ناموس رسالت اور ختم نبوت دے پیرا دین نالی گل ہے۔ اور یہ یاد رکھنا ایک قرآن ساڑھے واسطے اتریا، انہاں واسطے نہیں اتریا۔ اس قرآن ہوتے اگر مسلمان عمل کرن گے تو اللہ تعالیٰ انہوں عزت دے گا، اور اگر مسلمان قرآن میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان علی رضی اللہ تعالیٰ عنہ قال نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم الا انہا لتکون فتنۃ، میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان قریب میں تو انہوں فتنے دی خبر دینا، اے بڑے بڑے فتنے۔ حضرت مولا کائنات نے عرض کی تھی یا رسول اللہ قلتم المخرج منہا، یا رسول اللہ اس سے نکلن دا طریقہ کی ہے؟ میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کتاب اللہ، اللہ تعالیٰ دی کتاب، فی نبأ ما قبلکم، اس وچ او بھی موجود ہے جو کچھ پہلے ہو چکیا، وخبر ما بعدکم، اور اس وچ او بھی موجود ہے جو تہاڈے بعد ہونا، وحکم ما بینکم، اس وچ او بھی موجود ہے جو تہاڈے درمیان ہونا، هو الفصل لیس بالحزن، فرمایا اس دی کوئی بھی گل آپس گڑ مڑ نہیں، ملی ہوئی نہیں۔ پھر آگے کی فرمایا من ترکہ من جبار قسمہ اللہ، فرمایا جڑا کوئی اس نو چھوڑے گا، قرآن نو چھوڑے گا، کسی بھی ظلم اور کسی بھی جابر دی وجہ نال، کسی بھی ظالم دی وجہ نال، کسی ظلم دی وجہ نال بھی کوئی قرآن چھوڑے گا، اللہ اس کو ذلیل کر کے رکھ دے گا، اللہ اس کو برباد کر دے گا۔ وَمَنِ ابْتَغَى الْهُدَى فِي غَيْرِهِ أَضَلَّهُ اللَّهُ، اور فرمایا جو کوئی جناب اس دے علاوہ ہدایت تلاش کرن جائے گا، اس دے علاوہ اپنی تلاش کرن جائے گا، اللہ اس کو گمراہ کر کے رکھ دے گا۔ اور فرمایا وَهُوَ حَبْلُ اللَّهِ الْمَتِينُ، اے اللہ دی سب نالوں مضبوط رسی، وَهُوَ الذِّكْرُ الْحَكِيمُ، اے اللہ دی بڑی حکمت والا ذکر ہے، وَهُوَ الصِّرَاطُ الْمُسْتَقِيمُ، سیدھی راستے والا قرآن ہے۔ آگے کی فرمایا، آگے فرمایا من قال به صدقہ، جس نے اس دے نال گل کی تھی اس دے کو وچوں کچھ کیا اس نے سچ کیا، ومن عمل به اجرا، اور جس نے اس دے اوتے عمل کیتا وہ ضرور جزا دیتا گیا، اور ومن دعا الیہ ہدی الی صراط مستقیم، اور میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا
جس نے اس دی طرف سے دعوت دیتی اس نے حقیقت دے طور تے صراط مستقیم دی طرف سیدھے رستے دی طرف دعوت دیتی، لیکن قرآن چھڑ کے اسلام چھڑ کے سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے، زوال بندہ مومن کا بے زری سے نہیں۔ ہاں اگرچہ زر بھی ہیں جہاں میں قاضل حاجات، جو فقر سے میسر ہے تمنگری سے نہیں۔ اور یہ اسلام کا ایک اپنا اعجاز ہے، اسلام کو سمجھنے کے لیے کوئی آیا ہی نہیں، اور اسلام تو وہ ہے قرآن، اور خالی یہ نہیں کہ حافظ قرآن، میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم کی امت میں سب سے بڑے قاری حضرت سالم ہیں، سب سے بڑے قاری، جن کے قرآن سن کر میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے دعائے شکر ادا کی تھی، یا اللہ تیرا شکر ہے تو نے میری امت میں سالم جیسا قاری قرآن پیدا کیا ہے۔ لیکن خالی قاری قرآن نہیں تھے، پھر جب جنگ یمامہ کا مسئلہ آیا تو حضرت سالم جنگ لڑ رہے، کسی نے کہا سالم کی طرف سے صفیں پیچھے جا رہی ہیں، حضرت سالم نے جناب گڑھا کھدوایا اور کمر تک گڑھا کھدوا کر بیچ میں کھڑے ہو گئے، فرمایا اب تو پیچھے نہیں نہ جا رہے، اور حضرت سالم خود میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم کی ختم نبوت پر جنگ لڑتے ہوئے دنیا سے تشریف لے گئے، اور میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے غزوہ احد والے دن بھی جب 70 صحابہ کی لاشیں حضور کے سامنے پڑی ہیں، 70 صحابہ کی، میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے جن کو اعزاز بخشا، یہ نہیں پوچھا کس کا خاندان بڑا ہے، کس کا مجھ سے تعلق زیادہ ہے، میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان سب میں سب سے زیادہ بڑا قاری قرآن کون ہے، سب سے بڑا قاری قرآن کون ہے؟ اس لیے اپنے بچوں کو قرآن کی تعلیم دیں، اور قرآن وہ ہے جو حریت سکھاتا ہے، قرآن وہ ہے جو انسان کو عظمت والا بناتا ہے، قرآن وہ ہے جو انسان کو کبھی کسی معاملے میں بھی ذلت کے راستہ نہیں دیتا، وہ ہمیشہ حکمت اور دانائی اور صراط مستقیم پر چلاتا ہے، یہ قرآن کی عظمت ہے۔ لیکن وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خوار ہوئے تارک قرآن ہو کر، اور حافظوں کو زان المبارک آ رہا قرآن سنانا، اور بابا جی جڑی حضرت سائیں توکل شاہ امبالوی دے لہٰذا حوالے نال گل سنا دے سن، میں تو سنا دے آخری بابا جی فرما دیں کہ حضرت سائیں توکل شاہ امبالوی کو ایک حافظ صاحب آئے پہلی تراویح نو، انہوں نے کہا جناب مسجد سے جگہ نہیں بنی تے کسے مسجد والے نے بھی نہیں سنیا جناب سانو جگہ دیتی تے میں کتے سناواں قرآن، کہ حضرت سائیں توکل شاہ امبالوی نے فرمایا اوے حافظہ جا اس کو قرآن سنا جس دا قرآن ہے، انہوں نے کہا جی اس کا کی مطلب؟ آپ نے فرمایا جا روزانہ جناب 12 دریا دے کنارے پڑھایا کر، اور حافظ صاحب روزانہ جاندے رہے 12 پڑھتے رہے، جو 27واں روزہ آیا تے سلام پھیریا تے جناب توکل شاہ امبالوی دی بارگاہ چاہے کیا جناب اے ویکھو اتنے پیسے مل گیا قرآن سنایا، فرمایا جھلے حافظہ گھاٹے دا سودا کیتا ہی، جے قرآن سنان اس پیسے دی نیت نہ گیا تے تینوں پیسے مل گئے، جے تو اے نیت رکھ کے جاندا کہ آج مینوں رب مل جائے تے رب نے بھی تیرے نال ملاقات کرنا۔ بس ساڈا بھی یہ عمل ہونا چاہیے ہر لحاظ نال کہ اسی جو بھی کام کریے ساڈا مقصد یہ ہونا چاہیے کہ حضور دا دین تخت تے آ جائے، اس مقصد دا آخری حل یہ ہونا چاہیے کہ تسی کھا رہے ہو چل رہے ہو کاروبار کر رہے ہو بیٹھ رہے ہو اٹھ رہے ہو رشتہ داراں نال مل رہے ہو لوگاں نال مل رہے ہو، اپنا مقصد یہ رکھنا کہ حضور دا دین تخت تے آ جائے، تو پھر انشاءاللہ حضور دا دین تخت تے آ جائے گا۔ ہاں اور رب اخلاص نو نہیں موڑدا، ہاں تڑپ نو نہیں موڑدا، ہاں تڑپ حضرت بلال جیسی ہوئے تو پھر بندہ آہد کر دے کعبے دی چھت تے چاڑی جاندا، ہاں جے تڑپ تو خالی ہو خالی جناب اس طرح گلاں باتاں نال تے اپنے واسطے نہیں کرنا لوگاں واسطے کرنا تے پھر تہاڈے تے جناب میرے انہاں خالی جذبات نال دین تک جے اسی حقیقی طور تے اے سوچ لیا اور اے جناب عمل کر لیا کہ ہن اساں ہر او عمل کرنا جس نال حضور دا دین تخت تے آوے تے انشاءاللہ حضور دا دین تخت تے آئے گا، پھر کوئی نہیں روک سکتا۔ تسی جس دن سوچ لیا سی کہ اساں وزیر آباد جانا ناموس رسالت تے پیرا دینا کوئی روک سکیا سی؟ عزم کر لیا سی، پھر جو بھی نقصان ہویا جو بھی نفع آیا اس کی اپنی جگہ گل، لیکن تانوں کوئی نہیں روک سکیا۔ جس دن تسی عزم کر لو گے کہ ساڈا ہن سارے عمل حضور دے دین نو تخت تے لین واسطے انشاءاللہ پھر کسی ظالم دا ظلم اور کسی عادل دا عدل حضور دے دین نو تخت تے آن تو روک نہیں سکتا۔ اور ہاں جی ہماری عدلیہ یہ بھی تھوڑے جرانے انہاں دا جناب 3:30 تو 4:30 بجے انہاں دا سسٹم بھی پھر جاندا، اور انہاں نو جناب بڑا آج کل انصاف دین دی تحریک انصاف نو انصاف دین دا جناب بڑا شوق چڑھیا ہویا ہیں جی۔ اے جناب عدلیہ ایتھے لوگ ایک قتل دے کیس واسطے نسنا اور ایک پلاٹ دا کیس ہوئے تے اللہ خیر کرے پتہ نہیں کئی نسنا دیوانی کیس دے اندر تے کئی نسنا دے اندر کھڑے رہندے اور جناب
ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਮਰ ਜਾਂਦੀਆਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਵੇਖਣ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। ਇਹ ਕਿਹੜਾ ਇਨਸਾਫ ਹੈ ਬਈ ਜਿਹੜਾ 3:30 ਵਜੇ ਪਟੀਸ਼ਨ ਹੋਵੇ ਤੇ 4:30 ਵਜੇ ਜ਼ਮਾਨਤ ਦੇ ਕੇ ਘਰ ਭੇਜ ਦਿੰਦਾ? ਇਹ ਇਨਸਾफ नहीं है, ये अदल नहीं है। एवं नहीं 134वें नंबर ते अदल आया। कोई साबित करे ना कि पाकिस्तान दे उलमा मौलवियों नूं तां गालां कढ देन, ये भी पाकिस्तान दे 134वें नंबर ते आए। अज भी पाकिस्तान दे उलमा दुनिया दे पहले नंबर ते हैं। आप पढ़न विच भी, पढ़ान विच भी, अमल करन विच भी और हर गल विच भी। अरे हमेशा मौलवियों नूं बकवास करदे ने बह के, इन्हां की कीता 1953 की तारीख होवे, 1857 होवे, जनाब 1947 होवे, ये सारे जड़े अपनी दुकाना और जनाब ठइयां ते बहन और दीन के खिलाफ वो नहीं, जड़े मुसलमान हैं वो नहीं, जड़े जनाब मुहिबाने इस्लाम हैं वो नहीं, जड़े जनाब बकवास करते बह के जी मौलवी 1953 की तारीख कौन कटुई है जी खत्म नबूवत मौलवी? ये तो सारे अपने जनाब कारोबार से बैठे रहन। 74 की तारीख कौन कटे? उलमा मदारिस ते तलबा ए जनाब फैजाबाद सब नो ज्यादा किसका हिस्सा उलमा और तलबा दा। अगे जनाब अगे चले चलो, ये सारी गल होवे जदों भी कोई औखी गल होवे, ओ साडे शबीर शाह साहब फरमाते सन, कोई चवड़ मारे तावी मौलवी अगे खड़ा होंदा, हुक्मरान जुल्म ते उतर आवे तावी मौलवी खड़ा होंदा। कौम सिर्फ गल्लां करन वास्ते, कौम है मौलवियों ने की दिता, मौलवियों ने तुहानू बड़ा कुछ दिता और देणगे इंशाअल्लाह, लेकिन तुसी भी कोई अपने पैरों साथ साथ पाओ और हुजूर दे दीन नाल खड़े हो ताकि उन्होंने पता लगे। आज भी पार्टियां ना खड़े, आज भी जनाब ना बेईमाना और चोरा नाल खड़े। की करना जी? साडा नवाज शरीफ आवे, मैं कह नवाज शरीफ दा अब्बा मियां शरीफ भी आवे तो तां भी कुछ नहीं बनना, और हुजूर दा दीन आवे तो तां कुछ बनना। कहते हैं आपके पास माशी हल, आपके पास जनाब अदालती हल और आपके पास जनाब कोर्टों का हल क्या मौजूद है? हमारे पास हरगिज़ वो हल मौजूद नहीं जो यूरोप को पसंद हो, हमारे पास हरगिज़ वो हल मौजूद नहीं जो यूरोपीय यूनियन को पसंद हो, हमारे पास हरगिज़ वो हल मौजूद नहीं जो IMF और अमेरिका और रशिया को चाइना को पसंद हो। हमारे पास वो हल हर वक्त मौजूद है जो इस्लाम को पसंद है, जो इस्लाम का पसंदीदा है, जो मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम के फरमान का पसंदीदा है। वो हल हर वक्त मौजूद है। वो हल अदल के लिए हो तो मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम के दीन में हजरत मौला कायनात काजी शुरा की अदालत में अपनी ज़र्रा वापस करके जा रहे हैं। हल इस्लाम के अंदर आज भी मौजूद है, आज भी मौजूद है कि अशराफिया से नवाजने का कैसे करना है। तो फिर हजरत उमर का वो फरमान मौजूद है कि इब्ने अफ़ान और इब्ने औफ के माल को सरकारी जनाब चरागाहों के करीब नहीं आने देना। हमारे पास हल आज भी मौजूद है, किसका? जर्नैलों का। तो हजरत फारूक आज़म ने दौरान जंग हजरत खालिद बिन वलीद की टोपी उतरवा के कहा था कि जर्नैल को ये नहीं सूझता, ये उसूलों के खिलाफ है कि वो अपनी मर्जी से तहफ़ तकसीम करे, क्योंकि ये कौम का माल है, कौम के बैतुल माल में जाएगा। ये हमारे पास इस्लाम के मुताबिक जर्नैल का भी हल मौजूद है, जज का भी हल मौजूद है, मईशत का भी हल मौजूद है, इस्लाम के मुताबिक, यूरोप के मुताबिक नहीं। हमारे जनाब चाहे तो करे काबे को आतिश कदाए पारिस और चाहे तो करे फरंगी सनम आबाद। अल्हम्दुलिल्लाह हमारे मसाजिद और हमारे मदरसों में फरंगी सनम आबाद नहीं है, जहां आज भी मोहम्मद अरबी का दीन आबाद है। अल्लाह ताला मुझे और आपको हुजूर के दीन के साथ इखलास नसीब फरमाए और अल्लाह ताला हमें हर किस्म की बुरी सोच, बुरी मजालिस से महफूज फरमाए, हर किस्म के सगीरा और कबीरा गुनाहों से महफूज फरमाए और अल्लाह ताला हमारी हर खताओं को दरगुजर फरमाए और हमें इखलास के साथ हुजूर के दीन को तख्त पर लाने के लिए अमली जद्दोजहद करने की तौफीक अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल